إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء ومن يشرك بالله فقد افترى إثما عظيما إن الله لا يغفر أن يشرك به بے شک اللہ تعالی نہیں معاف فرمان گے اس گناہ نو کہ شرک کیتا جائے اللہ تعالی دیس نال وَيَغْفِرُ مَا دُونَ ذَلِكَ لِمَن يَشَاءُ اور معاف فرما دیں گے اس تو علاوہ جو گناہ اللہ تعالی چاہن وَمَن يُشْرِكْ بِاللَّهِ جو اللہ تعالی دے نال شرک کردہ ہے فَقَدْ افْتَرَى إِثْمًا عَظِيمًا تحقیق انہیں بہت بڑے گناہ دا ارتکاب کیتا صدق اللہ العظیم سامعین محترم حاضرین محتشم اللہ الرحمن دی حمد و ستائش دے بعد آرام جاؤ سکون ایمان غمخار آسیاں ممدوح قدسیاں سرخیل نوریاں رحمت عالمیہ امام الانبیاء والمرسلین خاتم النبیین شفیع المذنبین حضور رحمت للعالمین میرے اور تواڈے پیارے آقا اور پیر و مرشد حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جی دی ذات اقدس روضہ اطہر اور قبر انور تے جس قدر آپ سرکار علیہ السلام جی دے شیان شان ہن اللہ عز و جل رحمتاں برکتاں اور درود و سلام دی برکہ دا نزول فرمان سب مل کے محبت اور عقیدت دے نال کہیے آمین برادران اسلام خواتین و حضرات اس دنیا دی زندگانی تو قبل عالم ارواح دے اندر کائنات دے خالق و مالک اللہ الرحمن نے قیامت تک پیدا ہونے والے انسانہ دے کولوں ایک عہد ایک وعدہ اپنی ربوبیت والا وصول فرمایا
مالک کائنات اور خالق ارض و سما نے فرمایا الست بربکم، کائنات دے لوگوں میں تہاڈا رب ہاں کہ نہیں؟ قالوا بلا، سارے عالم ارواح دے وچ اللہ الرحمن نو اعتراف توحید اور اثبات ربوبیت دے نال وعدہ وفا پیش کر دے۔ دنیا دی زندگی دے وچ آنے دے بعد شیطانی وسوسے اور تلبیس ابلیس دی بنا تے بد نصیبی دے نال اسی او وعدہ بھلا بیٹھے، فراموش کر بیٹھے۔ توحید اللہ الرحمن نو اللہ دی ذات دے اندر، صفات دے اندر، عادات دے اندر، تصرفات اور اختیارات دے اندر اکیلا مننے اور تسلیم کرنے دا نام ہے۔ اور شرک توحید دی ضد ہے۔ ویسے تو آدم دی اولاد کئی گناہاں دا شکار ہو سکتی ہے، اور اللہ الرحمن اپنی رحمت دے نال معاف فرمان تے بھی قادر مطلق نے۔ شرک ایک ایسا گناہ عظیم ہے اللہ دی ذات دے وچ، مالک دے احکامات دے وچ، اور اللہ الرحمن دی صفات عالیہ یا اسماء مبارکہ دے وچ کسے نو اللہ دا سانجی، اللہ دا ہمسر اور اللہ دا برابر تسلیم کرنا۔ عرف عام دے وچ شرک دا مطلب کہ خالق دی صفات نو مخلوق دے وچ تلاش کرنا۔ رب العالمین نے کم و بیش جو لکھ سوا لکھ انبیاء کرام علیہم السلام دا سلسلہ بعثت فرمایا، مقصد اے سی کہ کائنات دے لوگاں نو اے پیغام ربانی سنا دیتا جائے کہ لوگوں عام گناہ اللہ چاند تے معاف فرما دن، لیکن اے بات اچھی طرح ذہن نشین کر لو کہ اگر اللہ دے نال شرک کیتا، اللہ رب العالمین دے نال شریک اور سانجی ٹھہرائے اور توبہ تو بغیر مر گئے، کل قیامت دا دن ہوئے گا، رب جہنم واجب کر کے جنت نو حرام فرما دن۔ تمام انبیاء اپنی قوم دی طرف آئے تے آ کے اعلان کر دینے، قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ، اے میری قوم والے ہو اللہ دی عبادت کر لو، اللہ دے علاوہ کوئی تہاڈا رب نہیں، اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں۔ اے قوم والو، اپنے دکھ تے سکھ دے اندر، اپنی غمیاں خوشیاں دے اندر، دن اور رات، لیل و نہار دے اندر اللہ الرحمن دی عبادت اور اللہ دی
دی بندگی کر دے رہنا۔ اور اعلان ایک موقع تے اس طرح فرمایا، اللہ ذوالجلال فرمان دے نے انہو من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ ومأواہ النار وما للظالمین من انصار۔ اور کائنات دے لوگوں تمام انبیاء دی دعوت ہے، اور میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر علیہ السلام تشریف لے آئے، اور آمینہ دلال علیہ السلام نو نبوت دے تاج دے نال اللہ الرحمن نے متجور فرما دیتا۔ آمینہ دلال علیہ السلام اپنے قریبی تے رشتہ دارانو اللہ احکم الحاکمین دا پیغام سنا رہنے۔ پھر ایک وقت ایسا آیا اللہ دی طرفوں پیغام محبوب پاک دینا، اللہ فرمان دینے یا ایہا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فہجر۔ ایک کمبل اوڑھنے والے قم فانذر، اٹھئے تے کائنات دے لوگاں نو ڈرا دیجئے۔ دوسرا مقام اللہ فرمان دینے یا ایہا الرسول بلغ ما انزل الیک من ربک فإن لم تفعل فما بلغت رسالتہ واللہ یعصمک من الناس۔ میرے محبوب پیغمبر جی انہاں کائنات دے لوگاں نو اللہ دی توحید دا پیغام سنا دیجئے۔ میرے پیغمبر علیہ السلام نے مکے دے لوگاں نو بلایا، اے ہاشم والو، اے بنی عبد المطلب والو، اے قریش والو، دوسرے و تیسرے و جمع ہو جاؤ۔ تے میرے پیغمبر علیہ السلام کوہ صفا تے کھڑے ہو گئے۔ کائنات دے لوگاں تے مکہ دے باسیاں نو میرے پیغمبر علیہ السلام فرمان دینے لبثت فیکم عمرا، میں تواڈے اندر 40 ورے گزارے، میریاں غمیاں خوشیاں، میریاں جلوتاں خلوتاں، میرا بچپنا لڑکپن تے جوانیاں تواڈے سامنے۔ اج محمد عبداللہ دا بیٹا تے عبد المطلب دا پوتا، مکے والیو تواڈے تو ایک سوال کر دے، حل وجدتمونی صادقا او کاذبا، انہاں 40 وریاں دے اندر تسی مینوں سچا پایا کہ جھوٹا؟ اے سارے یک زبان ہو کے آندے نے انت صادق الوعد الامین۔ او محمد کیسیاں گلاں کر دے ہو، اسی تے اپنے جواناں نو تواڈی جوانی دی مثال دینے آ۔ سونے ہو تساں کدے جھوٹ نہیں بولے آ۔ میرے پیغمبر علیہ السلام فرمان دینے مکے والے ہو اگر میں جھوٹ نہیں بولدا، قولوا لا الہ الا اللہ، کہہ دیو اللہ دے علاوہ کوئی الہ نہیں، کہہ دیو اللہ دے علاوہ کوئی معبود نہیں۔ تملک العرب والعجم، اللہ توانو عرب و عجم دا مالک بنا دیں گے۔ اینی کو گل ہوئی نا، بابا جی سمسام لکھ دینے آندے نے میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے پونڈا دی ککر
ہلائی، یہودی عیسائی ایرانی تورانی، مکی ہاشمی چینی ہندی ملائی، بنے سارے دشمن لہو دے پیاسے، پڑھو مارو مارو دہائی دہائی، اے ساڈے معبوداں دا گستاخ جمیا، لئی پھر دے اکو خدا دی خدائی، میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم کائنات دے لوگاں نو اللہ دی توحید دا اعلان سنا رہنے، اور پھر اعلان فرمایا، اللہ فرماندے نے انہو من یشرک باللہ، اور لوگو جڑا توحید چھوڑ کے شرک دا رستہ اختیار کرے، فقد حرم اللہ علیہ الجنہ، رب نے شرک جیسے گناہ دی وجہ تو او دیتے جہنم نو واجب کر کے جنت نو حرام فرما دیتا، وَمَا لِلظَّالِمِينَ مِنْ انصار، تے ظالمہ دا کوئی مددگار نہیں۔ ظالم کون؟ قرآن پاک دا ایک اور مقام، حکیم لقمان اپنے بیٹے نو کہہ رہے ہیں، یا بنیا لا تشرک باللہ، اور میرے پترا اللہ دے نال شرک نہ کریں، ان شرک لظلم عظیم، شرک تے بہت بڑا ظلم تے بہت بڑا گناہ ہے، اس واسطے فرمایا وما للظالمین من انصار، جڑا اللہ دے نال شرک کرے اوندا کوئی والی اوندا کوئی پرسان حال نہیں۔ میرے عزیز میرے برادر، شرک دیاں کئی قسماں، شرک عبادت دے وچ، شرک اللہ دی صفات عالیہ دے وچ، شرک اللہ دے تصرفات دے وچ، شرک اللہ دے علم دے وچ، اور شرک اللہ دی عادات اور میرے مالک دیاں قدرتاں دے وچ، اور شرک اسماء حسنہ دے وچ۔ میں کوشش کراں گا اج دے اس خطبہ جمعہ دے اندر آگاہ کر سکا کہ شرک دیاں قسماں کتنیاں نے اور دا گناہ کتنا عظیم ہے۔ اللہ سانو سن سنا کے عمل دی توفیق نصیب فرما دے۔ شرک دی پہلی قسم، شرک فی العبادت، عبادت دے وچ اللہ دا سانجی شریک ہوراں نو بنانا۔ جڑی سورۃ الفاتحہ آسمان تو اتری ہے نا، ہائے جنوں ام القرآن بھی کیا جاندہ ہے، جنوں سبع من المثانی بھی کیا جاندہ ہے، اور جنوں مفاتیح القرآن بھی کیا جاندہ ہے، تے صدقے جاواں جنوں سورۃ الشفا بھی کیا جاندہ ہے، تے سورۃ الفاتحہ اللہ دے نال کلام کرنے دا ایک انداز بھی ہے۔ اور روزانہ فرضی 5 نمازاں دے وچ اسی اللہ پاک دی بارگاہ دے وچ جدوں عاجزی ان کے ساری دے نال ہاتھ بن کے کھڑے ہو جائیے، پھر سورۃ الفاتحہ پڑھنے تے اے دے ترجمے وال غور کریا کرو کہ وعدہ کی کرنے ایک وعدہ ہو سی جڑا عالم ارواح دے وچ، الستو بربکم، میں تہاڈا رب ہاں کہ نہیں، قالوا بلا، اللہ جی تسی ساڈے رب ہو۔ دنیا دے وچ ہن موٹیویٹ کرن واسطے، یاد دہانی واسطے ریمائنڈر دیتا جا رہا ہے سورۃ الفاتحہ دی سورت دے وچ، بندہ کے اندر الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین۔
آکے نا آجزی دے نال آندہ الحمدللہ رب العالمین، ساریاں تعریفاں اللہ دے واسطے، اللہ تمام جہانہ دے پالنے والے، الرحمن الرحیم، اللہ مہربانیاں کرنے والے، اللہ اپنے بندیاں تے رحم فرمانے والے، مالک یوم الدین، اللہ بدلے دے دن دے مالک نے۔ اگے کیا نیا ایاکا پڑھ لو، ایاکا نعبد، اللہ عبادت خاص تیری کریں گے، وَإِيَّاكَ نَسْتَعِينُ، اللہ اوکھے پارے ویلے مدد بھی منگنی ہے تے کتوں، اللہ باجوں کوئی ماردہ نہیں، اللہ باجوں کوئی ماردہ نہیں، کوئی ڈبیاں بیڑیاں تاردہ نہیں، اور کوئی بگڑے کم سواردہ نہیں، سب نبی ولی لاچار نہیں ایک دن مر جائیں گی، اللہ باجنا غیر پکار نہیں ایک دن مر جائیں گی، جے دیندہ تے دیندہ مولانی، او دے اگے ہر کوئی ہولانی، تم پا بیٹھی ہے میں رولانی، نہ ایڈا ظلم گزارنی ایک دن کتے پتر نرے اتاندانی، کتے تیائیں دیتی جاندانی، کتے رلویں بارش پاندانی، تے کئیاں لئی انکار نی ایک دن مر جائیں گی، ایاک نعبد، وعدہ یاد کر لو، ایاک نعبد وَإِيَّاكَ نَسْتَعِينُ، اے میرے اللہ میں عبادت بھی تیری کرنا تے اللہ سی مدد بھی تیرے تو منگنے آم، حضرات عبادت دے وچ شرک نہ کریا کرو۔ ایک اور موقع اللہ فرمان دینے قُلْ إِنَّ صَلَاتِي، قل میرے محبوب جی اعلان فرما دے ہو، قل ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین، لا شریک لہ وبذالک امرت، لا شریک لہ وبذالک امرت وانا اول المسلمین۔ میں تے پچھلے جمعے بھی عرض کیتا سی، معراج دی راتی میرے پیغمبر آسمان تے تشریف لے گئے تے کی عرض کر دینے، التحیات للہ والصلوات والطیبات، میریاں قولی فعلی بدنی مالی عبادتاں کدے لئی، عبادت دے وچ شرک نہ کریا کرو، ایتے حکم ہے میرے محبوبہ، سونیو اعلان فرما دے او قل ان صلاتی، بے شک میری نماز، ونسکی میری قربانی، ومحیای میری زندگی، ومماتی میری موت، للہ رب العالمین۔ منو ایس کتاب دے اتارن والے دی قسم ہے،
اللہ فرماندے نے لوگاں نے اللہ دی قدر سمجھی نہیں جویں اللہ دی قدر سمجھن دا حق سی۔ اور کھاویں رب دا پیویں رب دا، اولاد تینوں رب نے عطا فرمائی، تے پھر رب دے نال ہوراں نوں شریک ٹھہرانا۔ دعا کرو اللہ مرد دم تک اپنی توحید تے استقامت نصیب فرما۔ قل ان صلاتی، میری نماز و نسکی میری قربانی، و محیای و مماتی میرا جینا مرنا کدے لئی، للہ رب العالمین۔ نہیں سمجھے قرآن دا ایک اور مقام سن لو، اللہ فرماندے نے یا ایھا الناس اعبدوا ربکم۔ لفظ الناس جڑا نا اے وچ سارے آ جاندے نے، یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء۔ اور کائنات دے لوگو اللہ دی عبادت کرو جڑے اللہ نے تانوں بھی پیدا فرمایا تے تواڈے پیو دادے نوں بھی پیدا فرمایا۔ مٹی کولوں تو پانی بنیو، بھائی نمان مٹی کولوں تو پانی بنیو، اور پھر جا کہتے جا کو بوٹی، وقت متعین وچ شکم مائی دے، آ تیری صورت بنی جلوٹی، بچہ بن مڑ جگتے آئیو ان پر بنی پھر لنگوٹی، مڑ شیر جوانا پھر بڑھڑا ہوئیو ان ٹرے نہ بنا سوٹی۔ اور جو سکھے آ گجرن والی یا مرکز عثمان والے اور جو سکھے آ سب بھول گیا تینوں، آ تیری سوک گئی گردن موٹی، دنیا تے ضائع کر لئی واجد رب اقبا کرے نا کھوٹی۔ یا ایھا الناس اعبدوا ربکم، اپنے رب دی عبادت کرو، اللہ دی عبادت دے وچ کسے نوں شریک نہ ٹھہرایا جے۔ 300 مرتبہ قرآن پاک دے وچ رب دا تذکرہ ہو رہا ہے، اور کم از کم 2580 مرتبہ اللہ اللہ دے ترانے قرآن الاپ رہا ہے۔ جڑا 30 سپارے آندا 114 سورتاں دا قرآن پڑھنا تے جدیاں تقریباً 3,03,276 حروف نے، اویشے دے وچ رب دی پہچان کروائی جا رہی ہے، اے وچ اللہ دا تعارف کروا رہا جا رہے ہیں۔ الذی جعل لکم الارض فراشا والسماء بناء فاخرج به وانزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون۔ او ایمان نال دسو، میں اپنی تہاڈی جٹکی زبان دے وچ مثال دیاں، اولاد کھاوے باپ دی کمائی تے تعریف کسے ہور دی کرے، بیوی
نکاح تے کسے دے وچ ہووے. مولانا عبداللہ شیخ پوری اللہ انہاں تے کروڑا رحمتہ فرمائے، فرمایا کرتے سن نی کھاویں ہنڈاویں قسم دا، کھاویں ہنڈاویں قسم دا، اکھ مٹکے غیر نل رب نو وارا کھاندیاں نہیں اے اداواں تیریاں. اور کائنات دے لوگو اللہ دی ذات ہوئے جنہ تانوں تواڈے باپ دادا نو پیدا فرمایا، زمین نو تواڈے واسطے فرش بنایا، آسمان نو چھت بنایا، آسمان تو پانی برسایا، تواڈے پھلاں دے رزق دا انتظام فرمایا، اتارے آندے بلدے نی چراغ تیرے واسطے، میوے آندے لدے ہوئے نی باغ تیرے واسطے، امب تیرے واسطے، انار تیرے واسطے، امب تیرے واسطے، انار تیرے واسطے، کیلا ہری چھال دا تیار تیرے واسطے، مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے، مکھیاں بناؤندیاں نی شہد تیرے واسطے، اور کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے، آمینہ دلال جیا رسول تیرے واسطے. سارا کچھ رب نے دیتا. فلا تجعلوا للہ اندادا، اللہ دے نال شریک نہ ٹھہرایا کرو. ہن تک تسی اللہ دا قرآن سنے، میرا جی کردا ہے میں برکت دے طور تے ہن ایک حدیث پاک تانوں سنا دیاں. میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد، سارے کہو صلی اللہ، درود پاک پڑھیا کرو، مجمع تے رحمت اتر دیئے صلی اللہ. حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ میرے مصطفیٰ دے نال سن. نبی پاک علیہ السلام فرماندے نے معاذ پتا جے کہ اللہ دا حق بندیاں تے کی ہے؟ ہائے صدقے جاواں. معاذ اگو عرض کردے نے مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم جی دی خدمت دے وچ سونے ہو اللہ تے اللہ دے رسول بہتر جان دے نے. فرمایا معاذ فَإِنَّ حَقُّ اللَّهِ عَلَى الْعِبَادِ أَن يَعْبُدُوا، رب دا حق ہے جے کہ رب دی عبادت کیتی جائے. اور رب نے ہاتھ دیتے، پیر دیتے، اکھاں عطا کیتیاں، دل دیتا، اینیاں جو رب دیاں نعمتاں نے، کتے رب دے اگے سجدہ کر لیا کر قبل اس تو کہ تیرے تو سجدے دی توفیق چھن جائے. نماز پڑھ لے قبل اس تو کہ تیری نماز جنازہ دا اعلان مسجد دے وچ کر دیتا جائے. وَلَا يُشْرِكُ بِهِ شَيْئًا، معاذ رب دا حق بندیاں دے ذمے اے ہے کہ اللہ دے نال شرک نہ کیتا جائے. سبحان اللہ سبحان اللہ. اے ہے شرک فی العبادت. ایک قسم ایک ہوندا ہے شرک فی العلم. اللہ پاک دا علم تے رب دے علم دا انداز پتا جا کی ہے؟ سبحان اللہ. سورۃ الانعام، مالک کائنات خالق ارض و سما اعلان فرما رہے ہیں جی میں رب دے عبادت دے وچ شرک نہیں کرنا، ایویں اللہ جی دے علم دے وچ بھی شرک نہیں کرنا. سمجھیے نہ باتاں نو، اپنا عقیدہ درست کیجئے. مینو اس کتاب دے اتارن والے دی قسم ہے جے عقیدہ درست ہوئے گا تے قیامت نو نتیجہ درست ہوئے گا. جے عقیدہ درست نہیں تے ساریاں عبادتاں بیکار تے ضائع ہو جانگیاں. اللہ جی دا علم، اللہ فرماندے نے وَإِنْدَهُ مَفَاتِحُ الْغَيْبِ
لا یعلمها الا وَيَعْلَمُ مَا فِي الْبَرِّ وَالْبَحْرِ وَمَا تَسْقُطُ مِنْ وَرَقَةٍ إِلَّا يَعْلَمُهَا وَلَا حَبَّةٍ فِي ظُلُمَاتِ الْأَرْضِ وَلَا رَطْبٍ وَلَا يَابِسٍ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ۔ اللہ دے کول غیب دے خزانے دیاں چابیاں نے۔ سورہ نمل 65 نمبر آیا مبارکہ۔ زمین و آسمان دے وچ اللہ دے علاوہ کوئی غیب جاندا؟ جدوں اللہ جی دے علم دے وچ شرک کیتا نا، پھر اینا کیتا کہ پھر آکھیا کہ بزرگ تے دور دی گل نے، بزرگاں دیاں بلیاں بھی غیب جاندیاں نے۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ۔ اللہ دا علم کیا ہے؟ وَمَا تَسْقُطُ مِنْ وَرَقَةٍ إِلَّا يَعْلَمُهَا۔ اللہ دے علم دے بغیر ایک پتا بھی بولو حرکت کردا؟ سورہ لقمان آخری مقام۔ اللہ دے کول قیامت دا علم ہے۔ اللہ دے کول اے علم ہے کہ ماں دے رحم دے وچ بیٹی ہے یا بیٹا، اور کیڑی جان کس زمین تے موت دے نال دوچار ہوئے گی، اللہ دے علاوہ کوئی جاندا؟ اے ہے اللہ دا علم۔ عقیدہ درست کیجئے۔ دکھ آ جائے نا، پریشانی آ جائے، اسی کہنے یار رب نو تے ساڈی فکر ہی کوئی نہیں، نعوذ باللہ۔ میں اکثر کیا کرنا، ساڈیاں ضرورتاں نو ساڈے تو زیادہ جانن والے نو علی کل شیء قدیر کیا جاندا۔ اے تے مالک دیاں مرضیاں نے۔ کتے گزر اوقات بڑی مشکل، بلال صاحب کتے گزر اوقات بڑی مشکل، کتے اگے ورتان نو دے چھڑ دا، نہ دے تے چاندی دی چھاپ نہ دے، او کتے سونا ہنڈاو نو دے چھڑ دا، کتے پھٹیاں پرانیاں ٹاکیاں نے، او کتے ریشم ہنڈان نو دے چھڑ دا، دل کرے پیغمبر نو روگ لا دے۔ اے تے میرے اللہ دے علم دا انداز ہے، دل کرے تے پیغمبر نو روگ لا دے، تندرستی فرعون نو دے چھڑ دا، بڑھا شعیب تے اس دا پت کوئی نہ، پئیاں بیٹیاں بکریاں چار دیاں، ولا شعیب دا دل نہیں سی کردا، لٹ دا موجاں اس بہار دیاں۔ میرے اللہ دے علم دے اندر اللہ فرماندے نے دکھ تے سکھ، غمیاں تے خوشیاں، اولاداں تے بے اولادیاں کدے قبضہ قدرت۔ اللہ دے علم دے وچ بھی شرک نہ کریا کرو۔ تیسری قسم شرک فی التصرفات، اللہ پاک دیاں قدرتاں، اللہ پاک دے اختیارات، اے دے وچ بھی شرک نہ کریا کرو۔ میں شروع دے وچ دسیا شرک دی ڈیفینیشن ہی ہے کہ خالق دیاں صفتاں مخلوق دے وچ لبنیاں، انہوں شرک کیا جاندا ہے۔ اختیارات، تصرفات اللہ دے ذمہ ہیں، تے رب دے نال اگر شرک فی تصرفات کر کے تے ہوراں وال نظر اٹھائی جائے، ہوراں وال
قرآن کی کہہ رہے ہیں، اللہ فرماندے نے والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر، اور جنہاں نو رب دے سوا پکار دے او تے کھجور دی ایک گٹھلی دے دھاگے دے بھی مالک نہیں ہیں۔ اختیارات اللہ دے 17واں پارہ سورۃ الانبیاء، اللہ فرماندے نے وَظَنُّونِ اِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ، او مچھی والا حضرت یونس علیہ السلام چلے گئے، فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ، انہاں سمجھیا کہ شاید اسی انہاں تے قدرت نہیں رکھ دے، اسا پھر مچھلی دے پیٹ دے وچ گرفتار کر لیا۔ فَنَادَى فِي الظُّلُمَاتِ، اندھیریاں دے وچ غماں دا دکھاں دا اندھیرا، پانیاں دا اندھیرا، سمندر دیاں گہرائیاں دا اندھیرا تے مچھی دے پیٹ دا اندھیرا۔ فَنَادَى فِي الظُّلُمَاتِ أَن لَّا إِلَٰهَ إِلَّا أَنتَ سُبْحَانَكَ إِنِّي كُنتُ مِنَ الظَّالِمِينَ۔ رب نے پھر اپنی قدرت دکھائی، اللہ فرماندے نے اساں گرفتار کر لیا تے نبی اللہ اندھیریاں چ پکار دینے تے کنوں لا الہ الا انت سبحانک انی کنت، اے پڑھیا کرو۔ مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کوئی مصیبت پریشانی ہوئے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین کثرت نال پڑھیا کرو، اللہ دکھ دور فرما دے۔ غم ٹالن والا کون؟ بولو، جھولے لال دے خوشیاں تے غم ٹال۔ بتوں سے تجھ کو امید دے، خدا سے نا امیدی، مجھے بتا تو صحیح اور کافری کیا۔ غم ٹالن والا کون؟ او بیٹا خاموش ہو جاؤ، اب بچیاں نو خاموش کرو، توجہ منتشر کر رہے نے سارے دی۔ غم ٹالن والا کون؟ سارے بولو۔ ایک اور مثال قرآن پاک دے وچ، بارش نہیں ہو رہی، بولو بارش۔ اللہ دے نبی سلیمان نماز استسقاء واسطے نکلے، ٹر دے جا رہے نے تے راہ دے وچ ویکھیا ایک نکی جی چیونٹی کیڑی۔ حافظ ابن کثیر رحمت اللہ علیہ لکھ دینے ہرمس دا نام ہے تے بنو شوان ادا قبیل ہے تے ہے بھی ایک لت تو لنگڑی۔ سلیمان علیہ السلام نو چونکہ جانوراں دیاں بولیاں دا علم بھی ہے سی، ویکھیا اے لنگڑی چیونٹی انج کر کے اپنے چھوٹے چھوٹے بازو پھیلا کے کہہ رہی ہے اللہم انی خلق من خلقک، اے میرے اللہ میں بھی تیری مخلوق دے وچوں ایک چھوٹی جی مخلوق اللہ اپنی رحمت دا می پا دے۔ سلیمان علیہ السلام واپس ٹر پے، ساتھی کہنے لگے حضرت بارش دی دعا نہیں کرنی؟ فرمایا اس نکی جی کیڑی دا عقیدہ توحید رب نو اینا پسند آئے اللہ آپ ہی رحمت دا می پا دینے۔ آ کیڑی رنی رب، بولو
अकीड़ी रुन्नी रब रहमान अगे नहीं अर्ज की सुलेमान अगे जरा खोल ते रख कुरान अगे कौला इलाहा इल्लल्लाह और दाने भुन के जमीन विच बोना है क्यों हल शोर जमीन विच जोना है क्यों तन छड़ के पूछल झोना है क्यों कौला इलाहा इल्लल्लाह ओ बुझे प्यास न शबनम चोया थी हीरे लाल नहीं लभदे टोया थी ओ मियां पुत्र नहीं मंगी दे मोया थी कौला इलाहा इल्लल्लाह ओ जद कुत्ता अर्ज फिगान करे चुक मुंह तरफ आसमान करे किसे होरी वल नाम ध्यान करे कौला इलाहा इल्लल्लाह ओ पुत्ता अहमक हक शनास होया तेरा गुम अकल ते कयास होया ओ तू फेल होयो ते कुत्ता पास होया कौला इलाहा अल्लाहुम्मा इन्नी खल्कुम मिन खल्किका अल्लाह मैं तेरी मखलूक दे विचों एक निक्की जी मखलूक आ रब ने एक कीड़ी दी दुआ ते अपनी रहमत दा मींह पा दिता और कीड़ी को भी पता है अल्लाह दी जात अल्लाह दी इबादत अल्लाह दे इख्तियारात दे विच शिरक करना है पहचानी है अपने परवरदिगार नो रब कौन है ते जड़ा रब नु पहचान जाए अल्लाह दो जहाना च उन्हां नु अमर फरमा देंदे मुस्लिम अहमद दे विच आउंदा है सही मुस्लिम दे विच भी रिवायत है मेरे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाउंदे ने अगले जमाने दे विच एक बादशाह दे कोल एक जादूगर सी बड़ियां करतब दिखान वाला जादूगर बुढ़ा होया ते बादशाह नू कहन लगा हुन मेरे मरन दा वक्त करीब है इंज करो कोई लड़का तैयार करो जड़ा मेरे तो जादू सीख ले ताकि यह सिलसिला चलता रहे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने एक लड़का बादशाह ने तैयार किया और रोज घरों निकलदा ते जादूगर दे कोल जादू सीखन जांदा राह दे विच ना एक राहब ओदा माबद खाना सी ए लड़का घरों निकलदा ते उस माबद खाने दे करीब खड़ा हो के ते लोगां नू रब रब ते अल्लाह अल्लाह करदियां वेख के खुश हो जांदा घर लेट आउंदा घर दे छिड़क दे जादूगर दे कोल लेट जांदा ते जादूगर छिड़कदा फिर एक वक्त ऐसा आया उस राहब दी तालीम तौहीद नू भी सीख रहा है जादू भी सीख रहा है रब दी करनी एक दिन राह दे विच लोगां दा जमे गफीर हुजूम लगा है मेरे आका फरमांदे ने लड़का भी इत्थे पहुंच जांदा है ते वेखिया एक बहुत बड़ा अस्तहा एक खौफनाक जानवर उन्हें लोगां दा राह डकिया होया है इधर वाले इधर ने ते इधर वाले इधर ने किसे दी जुर्रत नहीं कि इस सप ते असदहा दे करीब जाए उस लड़के दे दिल दे विच एक ख्याल आया अल्लाह जी दे वेले अज जी दे मौके के तेरी तौहीद दा नितारा हो जाए एक पत्थर उठा के और लड़का सप वल मारदा आंदा अल्लाह जे जादू झूठ है ते तेरी तौहीद सच्ची है ते अपनी रहमत दे नाल इस मुश्किल नू हल फरमा दे पत्थर लगन दी देर ओ सप ओथे ही मर गया लोग इस लड़के बच्चे दे इर्दा गिर्द इकट्ठे हो गए लोग कहने लगे तू ते बड़ियां करनियां वाला आंदा मैं नहीं करनी भरनी वाला कौन है
کوئی بیمار، کوئی کوڑ دا مریض، کوئی نبینا جیڑا ہوندا ہے اے منڈا اللہ دا نام لے کے انہوں دم کر دے، اللہ انہوں شفا نصیب فرما دے۔ ایک گل نا پرائم منسٹر تک بھی پہنچ گئی، وزیر اعظم صاحب تے انہاں دی بھی بنائی جا چکی سی۔ وزیر اعظم صاحب کہنے لگے بھئی تیرے بڑے چرچے سنے نے تے جے منو شفا مل گئی میں تینوں جائیداداں الاٹ کروا دیاں گا۔ تے اے رب والا کہندا ہے وزیر اعظم صاحب منو جائیداداں نہیں چاہی دیاں، اللہ جے اپنی رحمت دے نال شفا دے دے تے رب دی توحید نو من لیا جے۔ دعا کرو کہ پاکستان میں بھی اللہ کوئی موحد وزیر اعظم نصیب فرما دے۔ لڑکے نے اللہ دا نام لے کے دم کیتا تے وزیر اعظم صاحب دیاں اکھاں ٹھیک ہو گئیاں۔ وعدے دا پکا سی، بولو وعدے دا۔ اے نہیں کہ ووٹ کسے ہور دے نا دے کٹھے کر کے تے جا کسے ہور دی چولی چ ڈگیے، آزاد امیدوار نہیں سی، وعدے دا پکا سی یہ وزیر۔ بادشاہ دے محل دے وچ گیا، بادشاہ کہن لگا تو تے نبینا ہو گیا سے، آندا مینوں اکھاں دین والا کون ہے؟ بادشاہ کہندا مطلب کہ میں ہی اللہ، نعوذ باللہ، میں تو اڈا رب ہاں۔ اے نہیں بادشاہ، میرا تیرا کل کائنات دا رب کون ہے؟ اچھی بولو۔ بادشاہ غصے دے وچ آ گیا، کہنے لگا اے پیو دادے دا دین کنے چھڑا دیتا؟ فلان لڑکے نے۔ لڑکا گرفتار ہو گیا۔ بادشاہ کہندا ہے من کہ تیرا رب میں ہاں۔ لڑکا کہندا ربی اللہ، میں رب دی ذات دے وچ بھی شرک نہیں کرانگا، صفات دے وچ بھی شرک نہیں کرانگا۔ اللہ اپنی ربوبیت دے وچ، الوہیت دے وچ، وحدانیت دے وچ، اپنی تنہائی دے وچ، اپنی یکتائی دے وچ ساریاں خوبیاں دا مالک ہے بھی اللہ ہے تے ہے بھی کلا ہے۔ اے جے توحید اللہ سمجھ نصیب فرما دے۔ پروانے ہو گل میں ہن چھیتی چھیتی مکا دیاں۔ بادشاہ نے ڈیتھ وارنٹ جاری کر دیتے، لے جاؤ اینو پہاڑ تو جا کے تے سٹ دیو۔ بادشاہ دے فوجی جوان اس لڑکے نو پہاڑ تے لے گئے تے اے لڑکا کہنے لگا اللہ تو آسمانہ تے کلا ہے، میں زمین دے وچ تیرے منن والا کلا۔ پہاڑ لیا، میرے آقا فرماندے نے سارے فوجی مر گئے، لڑکا پھر بادشاہ دے محل دے وچ آ کی ہو گیا، پھر فوجیاں دے حوالے کیتا، اینو کشتی دے وچ بٹھا کے تے سمندر برد کر دیتا جائے۔ جدوں کشتی این سمندر دے درمیان دے وچ گئی، فوجی گران لگے، اے رب والا کہندا اللہ، اور تساں کدے لفظ اللہ دی پاور ویکھی ہوئی نہیں، حقیقت بات ہے۔ وما قدر اللہ حق قدرہ، تھانوں کی پتہ لفظ اللہ دی کیا خاصیت ہے۔ اللہ اے منڈے نو مارن آئے سن، اللہ باجوں کوئی
بولو اللہ باجوں کوئی ماردا نہیں، کوئی ڈبیاں بیڑیاں تاردا نہیں، کوئی بگڑے کم سنواردا نہیں، سب ولی نبی لاچار نی ایک دن اور نہیں مردے بولو ایک دن مر جائیں گی۔ اے میرے اللہ انت فی السماء واحد وانا فی الارض عبدک، اللہ ویکھی کتے تیری توحید نو آنچ نہ آ جائے۔ میرے آقا فرماندے نے کشتی حج کو لے کھاندی ہے تے چک کے بادشاہ دے سارے فوجی ڈبو دیندی ہے۔ سبحان، منڈا پھر واپس، بادشاہ بڑا حیران، اور تم مردہ نہیں؟ منڈا کہندہ رب والے ایویں ہی مر دے، کیویں مرن گے؟ کہن لگا ایک طریقہ میں تو انہوں دسنا، سارے ملک نو اکٹھا کر لو، توجہ آکے ہو دے کٹ جے آخری گلہ میریاں، سارے ملک نو بولو کٹھا کر لو، منو سولی دے نال کھڑا کر دیو، ایک تیر میری کمان دے وچ چڑھا لو تے تیر دے اتے پڑے آجے بسم اللہ ربی حاذل غلام، او تیر منو مارو گے نا تے میں مر جاواں گا۔ مرن نو کسے دا دل کردا، اے اللہ والا رمضان سمجھو ذرا رب والے آندیاں، بسم اللہ ربی حاذل غلام، زندگی سارے نو پیاری ہوندی ہے، لیکن اے تے رب والے او نے، میں کھو کے تیری راہ میں سب دولت و دنیا یہ سمجھا کہ اس سے بھی سوا میرے لیے ہے، کیا غم ہے جو ساری خدائی بھی ہو مخالف، کافی ہے اگر ایک خدا میرے لیے ہے، اور توحید تو یہ ہے خدا کل حشر میں کہہ دے یہ بندہ دو عالم سے خفا میرے لیے ہے۔ رب دے نا دے اتے مرن والے اصل حیات جاودانی پا جاندے نے، اور بادشاہ ٹگے نو سمجھ ہی نہیں آئی، انہیں فٹافٹ من لیا، سارے ملک نو اکٹھیاں کر دے تے اس نوجوان نو کھڑا کر دیندہ تے انج کر کے تیر دی کن پٹی دی طرفے کر کے پڑھ دے بسم اللہ، ویکھو رب کنہ کنہ دے منہ اخوا دیندہ، بسم اللہ ربی حاذل غلام، بادشاہ نے انج کر کے رب دے ناتے تیر چھڑیا، تیر آکے تے اس نوجوان دی کن پٹی دے وچ لگ دے، روح پرواز ہو جاندی ہے، انج کر کے اس نوجوان نے ہاتھ ہی تے رکھے ہے تے آندہ فزتو برب الکعبہ، اللہ دی قسم میں تے کامیاب ہو گیا، ادھر اللہ دے نام تے نوجوان اپنی جان دیندہ تے جڑا پورا ملک کے منظر ویکھ لیا سی وہ سارے ہی پڑھ دینے اشہد اللہ، نہیں سمجھے، اشہد اللہ الہ، ایک ہی ہو گئے، اسی تے ایک نو مکانے سا، اسی تے ایک نو مکانے سا، اے پورا ملکی ہن دیاں چلیاں پاندہ تے اللہ اللہ دے ترانے علاپ دے، بادشاہ کہندہ اگر تسی اللہ دی توحید نہ چھڑی میں تو انو اگ دیاں خندقان دے وچ جلا دیاں گا، اے رب والے کہندے نے مر جاواں گے اللہ دے نال شرک نہیں کران گے، ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم
الملائکۃ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التی کنتم توعدون۔ اگ دیاں خندقاں کھول کے انہاں رب والیاں نو جلا دیتا گیا۔ ایک بی بی دا گودی والا بچہ سی، بی بی دا دل کمبیا، پتر کنوں پیارا نہیں ہوندا۔ بی بی نے سوچیا نہیں بی بی او توجہ رکھے آجے تواڈے بھی عقیدے بڑے خراب ہو جاندے نے۔ بی بی نے سوچیا توحید چھڈ دینی آ، پتر بچا لینی آ۔ میرے آقا فرماندے نے ماں دی گود دے وچ دودھ پیندا بچہ کلام کر کے بول کے آندا ہے نی اماں رب دی توحید نہ چھڈی، میں مرنا تے مر جا، کل قیامت نو جنت دے دروازے تے مل جاواں گے۔ شرک کرن والیاں تے جنت حرام ہے، توحید تے مرن والیاں نو اللہ دنیا آخرت دی کامیابی نصیب فرما دیندے نے۔ دعا ہے اللہ مینوں تانوں عمل دی توفیق نصیب فرمان۔ اٹلی تو ایک اسلامی بہن نے اس موضوع دی آرزو خواہش کیتی سی، میں اس حکم دی تعمیل تے اج دے خطبہ جمعہ دے وچ شرک دی اقسام اور توحید باری تعالیٰ دی صفات اور ناقابل معافی گناہ دا تذکرہ تھوڑے گوش گزار کر دیتا ہے۔ اللہ منو تو انو کتاب و سنت عمل دی توفیق نصیب